انج دا یار لبنا او جیڑا تینوں نمازی بنا جاوے، انج دا یار لبنا او جیڑا تینوں تہجد گزار بنا جاوے، انج دا یار لبنا او جیڑا تینوں اللہ دی عبادت تو دور نہ کرے، انہاں یاراں تو بچ کے روینا او جیڑے تیری زندگی گناہاں دے اندر مبتلا کر دے نے، جیڑے گناہاں دے اندر پھنسا دیندے نے۔ آؤ تانوں ایک انج دا یار وکھاواں نا او جندی یاری نے انہوں جہنم دا بالڑ بنا دیتا، اور جندی یاری نے انہوں جہنم دا ایندھن بنا دیتا۔ سیرت دی کتاباں دے اندر موجود ہے نا، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی مجلس دے اندر ایک بندہ آن والا آ کے بیٹھیا کردا ہے، میرے پیغمبر دی گفتگو سنیا کردا ہے۔ عقبہ بن ابی معیط ہے نا، میرے آقا کول آیا کردا، دل دے اندر نرمی پیدا ہو رہی ہے، سختی ختم ہو رہی ہے نا، کافی وقت گزریا ہے۔ ایک بندہ آیا جندا نام امیہ بن خلف ہے، آ کے کہندا ہے گل سننا یار، میں ویکھیا ہے نا تو محمد دی مجلس دے اندر جایا کرنا ہے صلی اللہ علیہ وسلم، جا کے نبی دے نیڑے بیٹھنا ہے نا، انہاں دیاں گلاں نو سننا ہے، بڑا دلچسپ رکھنا ہے نبی نال، مسجد نال بڑا تیرا تعلق بن گیا ہے۔ اج گل سن لے، اگر نبی دی محفل دے اندر بیٹھے گا، اج تو بعد تیری میری دوستی ختم ہو جائے گی، اج تو بعد تیرا میرا تعلق ختم ہو جائے گا نا۔ گل سننا، یا مینوں رکھ لے یا محمد نو رکھ لے صلی اللہ علیہ وسلم۔ آج ساڑھے معاشرے دے اندر بھی یہ ہو رہا ہے نا، نبی دا کلمہ پڑھنے مصطفیٰ دی رسالت دا اعلان کرنے آقا دی رسالت دا اقرار کرنے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی نبوت دا اعلان کرنے پر آقا دیاں گلاں نہیں مننے، گلاں مننے برادری والیاں دیاں گلاں مننے، رشتہ داراں دیاں گلاں مننے، اوے اسی انج کریے نا، اور رسالت دے مطابق کتاب سنت دے مطابق زندگی گزاراں گے، او سارے برادری والے دور ہو جان گے۔ سن سجنا، او نبی دی اطاعت کریا کر، نبی دی سنت دی پیروی کریا کر، ملے گا کہ اگر نبی دی اطاعت کرے گا۔ اللہ اکبر کبیرہ، سنت دا ثمر تینوں روز جزا ملے گا، سنت دا ثمر تینوں روز جزا ملے گا۔ آقا دی پیروی کر، سونے دی پیروی کر، راضی خدا ملے گا، سنت دا ثمر تینوں روز جزا ملے گا، پیروی کر راضی خدا ملے گا، سنت دا ثمر تینوں روز جزا ملے گا۔ سوا لکھ نبی خدا دے ود ود کے شان والے، سوا لکھ نبی خدا دے ود ود کے شان والے، پر مدنی براق والا والا، پر مدنی براق والا تینوں اگے کھڑا ملے گا، سنت دا ثمر تینوں روز جزا ملے گا۔ امیہ بن خلف آکے کہندا ہے، او گل سننا عقبہ بن ابی معیط، اگر تو محمد دی اطاعت نہیں چھڑے گا، محمد دے کول جانا تے بہنا نہیں چھڑے گا، پھر تیری میری دوستی ختم ہو جائے گی۔ عقبہ بن معیط بول کے کہندا ہے نا، او امیہ گل سننا، میں محمد نو چھڑ سکنا وا پر تینوں نہیں چھڑ سکدا، تیریاں یاریاں نہیں چھڑ سکدا، تیریاں تابعداریاں نہیں چھڑ سکدا۔ انہیں ویکھیا ہے نا، ہونے دا دل نرم ہو گیا ہے، ان دا دل سیاہ ہونا چاہیے ہے۔ او کہندا ہے میں تے تاں راضی ہاں اس محمد نامی بندے دے صلی اللہ علیہ وسلم، ان دی توہین کرنا، ان دی توہین رسالت دے اندر کرنا۔ او کھڑا ہویا ہے، عقبہ بن معیط خبیث کھڑا ہویا ہے، جاندا ہے گندگی اٹھا کے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے کندھیاں تے سٹ دیندا ہے۔
آقا تے سٹیے نا، او گندگی اٹھا کے سٹیے نا، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سینہ قلب تے آسماناں تو آواز آندی ہے، او سونیا گل سننا، یوم یعز الظالم علی یدی، او جدو کل قیامت والا دن ہوئے گا، او ظالم لوگ اپنے ہتھاں نو چبان گے، کی کہن گے، یا لیتنی، کاش ہے افسوس میں فلاں بندے نو اپنا بیلی نہ بناندا، فلاں نو یار نہ بناندا، اج میں ہو سکدا سی ان دی یاری نو چھڈیا ہوندا، محمد دی اطاعت کیتی ہوندی، اج میں بھی جنت دا وارث بن جاندا ہے۔ انج دی یار لبو نا، اور جیڑا تھانوں نبی دے نیڑے کرن، انج دے یار نہ لبو کہ جیڑا تھانوں اللہ اور اس دے رسول کو دور کرن۔ نمازی بنان بیلی لبو، تہجد گزار بنان، قرآن پڑھن والا بنان، انج دے یار تلاش کرو۔ اللہ دی قسمیں اللہ پاک دنیا دے اندر بھی اس طرح مالا مال فرما دین گے۔ ایک انج دا بھی یار ہے نا میرے پیغمبر دا، آقا نے فرمایا مال چاہیے، دولتاں چاہیے نے، سارا کچھ لیا کے مصطفیٰ دے قدمہ اندر رکھ دیتا۔ آقا تو جان نشاور کرن والا، پتھر برداشت کرن والا، سونیا سب کچھ چھڑ سکنا، بات انہوں نہیں چھڑ سکتا۔ وہ کیڑا یار ہے جنہوں اج وقت صدیق نال جان دیئے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، فاروق اعظم نو ویکھ لو، عثمان غنی نو ویکھ لو، نہیں حضرت علی تے حضرت بلال نو ویکھ لو، جنہاں نے حضرت بلال نے اپنی جان تے ظلم برداشت کر کے پر نبی دی رسالت حق اعلان کر دیتا ہے۔ اج اسی ویکھیے ساڈے کول قوتاں طاقتاں موجود نے، لیکن ساڑیاں یاریاں چنگیاں بندیاں نال نہیں۔ توجہ فرمایا جے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے یار چنگا ہونا چاہیے نا، انج دا یار تلاش کرو نا، او جیڑا تھانوں اللہ دے نیڑے کر دے وے، اللہ کو دور نہ کرے نا، انج دا یار لبو نا۔